حق ادا کرنے کی شکریہ ادا کرنے کی کوشش کر جڑا رب نیند دیتا ہے اٹھ کے صبح اودے دی سجدہ کوئی نہیں اور جڑا سارا دن رزق دیتا ہے رات کو سون لگیا بھی اودے دی سجدہ فَقُلُوا مِن طَيِّبَاتِ فَقُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا وَاشْكُرُوا نِعْمَتَ اللَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ اللہ فرماتے جو حلال روزیاں دیتیاں انہاں دے اندروں کھاؤ اللہ دیاں نعمتاں نوں استعمال کرو لیکن نال اللہ دا شکر بھی ادا کرو اگر تسی اللہ دا شکر ادا کرو گے اللہ تعالیٰ تانوں ہور عطا کرے گا فرمایا لئن شکرتم لأزیدنکم اگر تسی شکر ادا کرو گے اللہ دیاں نعمتاں بڑھدیاں جان گیاں انہاں دے اندر برکت پیندی جائے گی اینے کھادا تے دلوں اللہ دا شکریہ ادا کیتا اینے کھادا تے اللہ دا شکریہ ادا کیتا الحمدللہ الحمدللہ دلوں پڑھ دے دلوں الحمدللہ یا اللہ دنیا دے اندر بڑے ہون گے اللہ او مصیبت زدہ بھائی بھی جانے ہون گے جنہاں کو کھان کو کچھ موجود نہیں مربیاں دے مالک نہیں ہوتے جائیداداں دے مالک نہیں ہوتے زمیناں دے فیکٹریاں دے مالک نہیں ہوتے لیکن تو انہاں دے کولوں سب کچھ کھو لیا ہے اللہ بھوک دے افلاس اندر مبتلا نے تو مینوں پھر بھی کھان نوں دیتا ہے مینوں محفوظ رکھیا ہی مینوں بچا کے رکھیا ہی الحمدللہ تیرا دل بول گیا کہ الحمدللہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جدوں تو ایک باری الحمدللہ کہنا ہے تملا المیزان اللہ ترازو اجر دے نال بھر دے نے ترازو ثواب دے نال تے ترازو کنا کہ فرمایا زمیناں بھی اودے وچ رکھ دیو آسمان بھی اودے وچ رکھ دیو ترازو بھردا تے جے ایک باری دلوں نکل جائے الحمدللہ تے اللہ اجر نال بھر دے لیکن کبھی نکلیا ہوئے تو پھر کر لینا قُلْ هُوَ الَّذِي أَنشَأَكُمْ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے ایک اور حدیث یاد آئی فرمایا إِنَّ اللَّهَ لَيَرْضَىٰ عَنِ الْعَبْدِ أَن يَأْكُلَ الْأَكْلَ فَيَحْمَدُهُ عَلَيْهَا أَوْ يَشْرَبَ الشَّرْبَ فَيَحْمَدُهُ عَلَيْهَا اللہ نے گل بڑی چنگی لگنی ہے اللہ نو بڑی چنگی لگنی ہے ایک گل اللہ نو بڑی محبوب تے پسند ہے کہ بندہ جدوں بھی کھانے دا کھانا کھائے یا پانی دا گھٹ پیے ہر لقمہ کھادا تے بسم اللہ کھا لیا تے الحمدللہ او منہ دے اندر پایا اگر سلامت میدے اندر چلا جائے تے الحمدللہ تے جے ساری ناڑی تے چل جائے نا تے ڈیلے باہر آ جاندے سمجھدا بھی شاید میری دسترس سے آ گیا کہ میں تے مختار ہو گیا او خدا دی قسم منہ چ پایا بھی سیدھا جانا ہے تے او دی رحمت نال ہی جانا ہے تے پانی دا گھٹ پیندا اگر دے دے کے سیدھا جانا ہے تے او دی رحمت نال جانا ہے تے بڑے ڈاکٹر کول گئے ڈاکٹر نے آکھیا اے تے پھیپڑیاں وچ پانی پی گیا فرمایا جڑا بندہ کھائے کھانے دا لقمہ ہر لقمے تے الحمدللہ کہندا ہے ہر پانی دے گھٹ تے الحمدللہ کہندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نو یہ گل بڑی چنگی لگدی ہے اللہ نو یہ بات بڑی پسند ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک حدیث میں محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مسند احمد کے حوالے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن اللہ بندے نو پوچھن گے او بندیا آدم دے بیٹے میں تینوں گھوڑے اونٹاں تے سوار کیتا عورتاں نال تیری شادی کرائی تینوں رئیس بنایا کبھی عیش و عشرت دتی چنگی زندگی گزارن دا موقع دتا تو دنیا تے جڑا انہاں دا شکر ادا کیتا ہی لیا کتے وے جڑا دنیا تے شکر ادا کیتا ہی لیا گیا ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما اللہ فرماتے ہیں ما يفعل الله بعذابكم إن شكرتم اللہ نو کی پئی ہے کہ تسی شکر ادا کرو اللہ پھر تواڈے تے عذاب پہ دے ما يفعل الله اللہ دا یہی کم رہ گیا کہ اللہ نے تواڈے تے عذاب نازل کرنے نے ما يفعل الله اللہ نہیں عذاب دیتا اللہ کنا نو عذاب نہیں دیتا فرمایا ان شکرتم جڑے میرا شکر کردے نے میں انہاں نو عذاب نہیں دیتا ما يفعل الله
لیکن یہ کہنا بھی شکر میں نہیں کرنا، شکر اور شکری کرنی ہے، شکر نہیں کرنا۔ تو دینا عذاب دے، میں بہانے بنا لاں گا کہ یہ دی آ وجہ بڑی ہے، وہ دی آ وجہ بڑی، تو آسمان تو آفت نازل کرے، مینوں آزمائے، مصیبت اندر مبتلا کرے، تے میں وہ دے جواز تلاش کر لاں گا۔ یہ دی اے وجہ بن گئی، یہ دا اے سبب بن گیا، یہ دا اے سبب بن گیا، اے اس وجہ تو انج ہوئی۔ اللہ نے پتہ کی فرمایا، وَضَرَبَ اللَّهُ، سن لو وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِنْ كُلِّ مَكَانٍ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اللہ فرماتے ہیں، میں تمہارے سامنے مثال کرنا 14واں سپارہ سورۃ النحل دے اندر فرمایا میں مثال بیان کرنا اس بستی دی مثال کی تھی۔ اس بستی دے اندر آمینہ مطمئنہ، باہروں بھی خوف کوئی نہیں تے اندروں بھی خوف کوئی نہیں، بیرونی بھی ڈر کوئی نہیں، اندروں بھی مطمئن ہے۔ یاتیہ رزقا یاتیہ رزقا یاتیہ رزقا رغدا من کل مکان۔ اللہ فرماتے انہاں دے گھراں دے اندر کھلا ہی رزق عطا کر چھڈیا، کھلیاں ہی نعمتاں کر دتیاں۔ پھر کی ہویا فکفرت بانعم اللہ، انہاں نے ساڈیاں نعمتاں دی شکری کیتی، مال اللہ دا تے اللہ دی نہیں، جان اللہ دی تے اللہ دی نہیں، جسم دین والا اللہ تے خیر جناب اللہ دی عبادت دی وقت نہیں، روزیاں دین والا اللہ تے کھا کے شکر کوئی نہیں۔ اللہ فرماتے نے فکفرت بانعم اللہ، انہاں نے ساڈیاں نعمتاں دی نہ قدری کیتی نہ شکری کیتی۔ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اللہ فرماتے ہیں اسی انہاں نوں بھوک بھی پا دتی تے ڈر بھی پا دتا، اندروں بھی ڈر